پاک بھارت کشیدگی توں بعد گل ٹھنڈی کیویں ہوئی؟ لائن آف کنٹرول تے سیز فائر کیہنے کروایا؟ پاکستان تے بھارت وچ ثالثی دا کردار کیہڑے ملک نے ادا کیتا تے خفیہ مذاکرات کیہڑے ملک وچ ہوئے سن؟ ہن گل کھل کے سامنے آ گئی اے۔ تفصیل وچ جان توں پہلاں تسیں پنجابی دے سب توں وڈے میڈیا گروپ دے چینل بھلیکھا ٹی وی نوں سبسکرائب کر لو تاکہ ساڈی ہر ویڈیو تہاڈے تک پہنچدی رہوے۔ پاکستان تے بھارت جنگ دی نکر توں کیویں واپس مڑے نیں، ہن ایس کہانی دے سارے کردار کھل کے سامنے آ گئے نیں۔ واشنگٹن وچ متحدہ عرب امارات دے سفیر یوسف العتیبہ نے اک تقریب وچ خطاب کردیاں ہویاں ایس راز توں پردہ ہٹاندیاں ہویاں دسیا اے کہ متحدہ عرب امارات نے ہی پاکستان تے بھارت وچکار کشمیر دے مسئلے تے کشیدگی گھٹ کروان تے سیز فائر کروان وچ اہم کردار ادا کیتا اے۔ متحدہ عرب امارات بارے ایس طرح دیاں قیاس آرائیاں پہلے وی کیتیاں جا رہیاں سن کہ شاید ایہناں دی وجہ توں ہی پاکستان تے بھارت وچکار بیک ڈور ڈپلومیسی شروع ہوئی اے، پر کسے سرکاری عہدیدار ولوں پہلی وار ایس کردار دا اظہار کیتا گیا اے۔ متحدہ عرب امارات دے سفیر دا آکھنا سی کہ ساڈیاں کاوشاں دے نتیجے وچ پاکستان تے بھارت شاید اچھے دوست نہ بن سکن، پر اسیں چاہندے آں کہ کسے نہ کسے طرح ایہہ دوویں ملک آپس وچ گل بات تاں شروع کرن۔ گل بات شروع ہووے گی تے فیر کوئی نہ کوئی راہ وی نکلے گی۔ عرب میڈیا دے مطابق دوواں ملکاں دے درمیان خفیہ مذاکرات ایس سال جنوری وچ متحدہ عرب امارات دے اندر ہی شروع ہوئے سن۔